نبی اکرم صلی اللہ علیہ وآلہ وسلم دی زوجہ محترمہ ام المومنین حضرت عائشہ صدیقہ بنت صدیق رضی اللہ تعالی عنہ آپ فرماتے ہیں ان اسماء بنت ابی بکر دخلت علی رسول اللہ صلی اللہ علیہ وسلم وعلیہا ثیاب رقاق فاعرض عنها وقال یا اسماء ان المرأة اذا بلغت المحيض لن يصلح ان يرى منها الا هذا وهذا اشار الى وجهه وكفيه رواه ابو داود۔ ام المومنین حضرت عائشہ صدیقہ بنت صدیق آپ راوی نے آپ فرماندیاں نے کہ جناب اسماء بنت ابو بکر رضی اللہ تعالی عنہ انہا آقا علیہ الصلوۃ والسلام دی خدمت دی اندر حاضر ہوئیاں، انہاں دے اتے بریک کپڑے سن، جسم دے اتے بریک کپڑے سن، حضور نے انہاں کولوں منہ پھیر لیا۔ نبی اکرم تاجدار انبیاء صلی اللہ علیہ وآلہ وسلم نے انہاں کولوں منہ پھیر لیا اور فرمایا اے اسماء عورتاں جدوں بالغ ہون نو پہنچ جان، اجے آپ بچیاں سن، چھوٹیاں سن، حضور نے ارشاد فرمایا کہ عورتاں جدوں بالغ ہون نو پہنچ جان تے جائز نہیں ہے کہ اس دا کوئی حصہ ویکھیا جائے یا وکھایا جائے، جائز نہیں ہے کہ عورت اپنے جسم دا کوئی حصہ کسے مرد نو وکھائے، اور آقا علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا ما سوا اشارہ فرما کے ہتھاں اور چہرے دے۔ پھر دوستو نبی اکرم تاجدار انبیاء صلی اللہ علیہ وآلہ وسلم دے غلاموں حضرت اسماء رضی اللہ تعالی عنہ ام المومنین حضرت عائشہ صدیقہ دی چھوٹی بہن نے، حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دی صاحبزادی نے، آقا علیہ الصلوۃ والسلام دی سالی نے۔ یہ واقعہ پردہ فرض ہون تو پہلے دا ہے، اجے پردہ والی آیت فرض نہیں سی ہوئی، کیونکہ پردہ جدو آیت فرض ہوئی تھی نا اس وقت پھر مکمل جسم چھپان دی اجازت، یعنی جو مکمل جسم نو چھپان دا حکم اللہ تبارک و تعالی نے ارشاد فرمایا سی، لیکن پہلے جڑا حکم سی نا چہرہ اور اپنے ہاتھوں وغیرہ نو تسی ظاہر رکھ سکتے ہو، لیکن نبی اکرم تاجدار انبیاء صلی اللہ علیہ وآلہ وسلم نے تعلیم امت واسطے آپ دی طرف اسماء بنت ابی بکر رضی اللہ تعالی عنہ دی طرف ویکھیا ہی نہ، اور آقا علیہ الصلوۃ والسلام نے اپنی نگاہ مبارک دوسری سائڈ تے اتے کر دی، اور روایات کے اندر مفسرین کرام فرماتے اس وقت آپ دے بازو تھوڑے تھوڑے نظر آ رہے سن، پورا جسم نظر نہیں سی آ رہا، اور جڑا دوپٹہ سر دے اتے لیا سی وہ کچھ باریک سی اور سر دے بال بھی نظر آ رہے سن۔ آقا علیہ الصلوۃ والسلام دے غلاموں اور اجے او بالغ بھی نہیں سی ہوئیاں، اجے نابالغ سن، بلوغت دے قریب سن، اجے بالغ نہیں سی ہویا۔ نبی اکرم تاجدار انبیاء صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا اے اسماء جدو لڑکی بالغ ہون دے قریب پہنچ جائے اس کے واسطے جائز نہیں ہے کہ اپنے جسم دی نمائش کرے۔ حضور دے غلاموں آقا علیہ الصلوۃ والسلام دا کلمہ پڑھن والے اور آخر دے اندر حضور نے ارشاد فرمایا کہ ما سوا ہتھاں دے، اور حضور نے ارشاد فرمایا ما سوا چہرے دے، ہتھاں دے اور چہرے دے، آج بھی اس چیز دی اجازت ہے بشرطے کہ محرم دے سامنے، ایسے رشتے جنہاں دے نال نکاح نہیں ہو سکتا نا انہاں دے سامنے بیبیاں ہاتھ اور چہرہ ظاہر کر سکدیاں نے، اس تے ما سوا جنہاں دے نال نکاح ہو جاندا ہے انہاں دے سامنے ظاہر نہیں کر سکتے۔ آقا علیہ الصلوۃ والسلام نے اج تو 1450 سال پہلے منع فرمایا۔ اج ذرا اسی اپنے ماحول دے اندر ذرا غور و فکر کریے، خاص کر جدو کوئی شادیاں دا پروگرام ہوندے اس وقت اسی ذرا اپنے ماحول دا جائزہ لئیے کہ اسی کس ماحول دے وچوں گزر رہے۔ آقا علیہ الصلوۃ والسلام دے غلام پردہ اس خالق کی کائنات مالک اور السماوات دے حکم دے نال فرض ہویا، اور آقا علیہ الصلوۃ والسلام نے ہمیشہ تنقید کیتی ہے۔ حضور بار تشریف لے آئے، ام المومنین حضرت عائشہ صدیقہ اور ایک آقا علیہ الصلوۃ والسلام دی اور بیوی بھی نال سن۔ انہی دیر دے وچ ایک نبینا صحابی ہے، حضور نے ارشاد فرمایا اے میری زوجہ محترمہ پردہ کر لو۔ عرض کر دیا نے یا رسول اللہ ان نبی نے سانو نہیں ویکھ سکدا، حضور نے ارشاد فرمایا تسی تے ویکھ سکدی ہو۔ آقا علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا تسی تے ویکھ سکدی ہو۔ حضور دے غلامو نبی اکرم تاجدار انبیاء صلی اللہ علیہ وآلہ وسلم دے امتی ہون دے ناتے تسی اور میں اسی غور و فکر کریے کہ اسی کس ماحول تو گزر رہے، اسی کنہاں دی مشابہت کر رہے ہیں، اسی کنہاں دے طریقے دے اوتے چل رہے ہیں، اللہ دے قرآن اور آقا علیہ الصلوۃ والسلام دے فرمان دے اوتے اسی کنا عمل کر رہے ہیں۔ اسی بالکل دین تو دور
جا رہے شادیاں دے ماحول دے اندر جسم بھی نظر آ رہے ہوندے سر دے بال بھی نظر آ رہے ہوندے نے آقا علیہ الصلوۃ والسلام دے غلاموں باپ بھی ویکھ کے خوش ہو رہے ہوندے کہ میری بیٹی نے بڑا اچھا لباس پایا ہویا ہے اور بھائی بھی ویکھ کے خوش ہو رہے ہوندے کہ میری بہن نے بڑا اچھا لباس پایا ہویا ہے آقا علیہ الصلوۃ والسلام دے غلاموں یہی عورت ہوے گی جو خالق کی کائنات مالک ارض و سماوات دی پاک پرست کے اندر حاضر ہوے گی اللہ فرمائے گا کہ دس دنیا دے اندر جسم دی نمائش کیوں کیتی سی اور کرے گی یا رب العالمین میں تے بولی صاحب مینوں نہیں سی پتا لیکن گھر دے اندر میرا بھائی بھی موجود سی میرا باپ بھی موجود سی میرا شوہر بھی موجود سی میرا بیٹا بھی موجود سی باقی ہر لاڈ بنوا لیندے سن کدی انہاں نے میرے نال ناراضگی دا اظہار کیتا سی یا رب العالمین اج مینوں کلیاں دوزخ دے اندر نہ بھیجو میرے بھائی نوں بھی بھیجو میرے باپ نوں بھی بھیجو میرے شوہر نوں بھی بھیجو میرے بیٹے بھی نال بھیجو نبی اکرم تاجدار انبیاء صلی اللہ علیہ وسلم دوجے نے نہیں ہر بندہ اپنے اپنے گھر دا خیال رکھے دوجے نے تو چکڑ اچھالن دوجے نے تو انگل اٹھان دی ضرورت نہیں ہے ہر بندہ اپنے گھر نو سنبھالے اپنے گھر دی کوشش کرے اٹھا کے دیکھو سیرت صحابہ کرام رضوان اللہ تعالی علیہ مجمعین دی بیویاں دا امہات المومنین دا خاص کر جناب حضرت طیبہ طاہرہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا دی سیرت پڑھ کے دیکھو آپ تک دی سر دا بال تک ظاہر نہیں ہویا آج کچھ لوگ غلامی جناب حضرت فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا دا بھی دعویٰ کردے نے اور نال کھلے بال سر دے اتے دوپٹہ لیے بغیر بازاراں دی زینت بندے نے اور نال ہی آندے نے کہ ساڈا بی بی پاک دے نال بڑا ہی تعلق ہے اسی انہاں نوں منن والے ہیں اسی انہاں دی سیرت دے اتے عمل کرن والے ہیں آقا علیہ الصلوۃ والسلام دے غلامو میری نبی اکرم تاجدار انبیاء صلی اللہ علیہ وآلہ وسلم دی صاحبزادی دا نہ کسی غیر محرم نے چہرہ ویکھیا سی اور نہ کسی غیر محرم نے سر دے بال ویکھے اگر حقیقی طور دے اتے انہاں دی غلامہ بننی چاہندیاں انہاں دی مریدیاں بننا چاہندی ہو پھر بی بی پاک دی سیرت دے مطابق اپنی زندگی بسر کر حضرت غلاموں مشابہت ساڈی یہود و نصارا والی اور دعویٰ ساڈا آقا علیہ الصلوۃ والسلام دے گھرانے دے نال محبت رکھن والا ایک ایسا دعویٰ ہو سکتا ہے ایک ایسی محبت ہو سکتی ہے طریقہ اسی انگریز دا اپنا لئیے اور دعویٰ کریے کہ اسی اہل بیت دے غلام پھر اہل بیت دے طریقے دے اتے بھی چلنا چاہیے انہیں جیسا حلیہ بھی بنانا چاہیے دعائے خالق کی کائنات مالک ارض و سماوات ساڈے حال دے اتے کرم فرمائے اور جڑا آج کل دا ماحول بنیا ہے سیم اسی انگریز نو کاپی کر رہے ہیں یہود و نصارا نو کاپی کر رہے ہیں جس طرح اسی وینے ہیں ٹی ویاں دے اندر ڈرامے دے اندر فلماں دے اندر کہ فلاں قسم دا لباس پائے فلاں قسم دا لباس پائے اسی بھی کوشش کرنے اسی طرح دا لباس دیں اے نہیں ویندے کہ اللہ دی ناراضگی دا سبب بنے گا اور رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ناراضگی دا سبب بنے گا آقا علیہ الصلوۃ والسلام نے غلام حضور فرمایا کہ ایسی عورت جڑی دوپٹہ اتار کے یا باریک دوپٹہ جس دے وچ بال نظر آندے نے واقعی دنیا دے اندر پھرتی ہے نا قیامت دے دن بالاں کو لٹکائی جائے گی جہنم دے اندر آقا علیہ الصلوۃ والسلام نے غلام جہنم دا عذاب کیا سخت ہے اسی ہلکا لے آئے لہٰذا دنیا دے اندر رہندی ہے فکر آخرت رکھن دی اللہ تبارک و تعالیٰ تھانوں مینوں توفیق عطا فرمائے وما علینا الا البلاغ المبین